من دی نہیں جے میں کھا لواں اے میرا تقوی نہیں میرا تقوی دے خلاف ہو جائے گا آپ نے سیب پکڑیا تے واپس ٹر پہ بالکل مقصر کرنا بیس کٹا دیو تھوڑی جی آواز کھولو توجہ کر سیب پکڑیا واپس ٹر پہ کنارے تے ٹر دیاں کئی دن دی مسافت تو بعد سید زادو میرے نبی دی آل میرے نبی دا پتر میرے نبی دا خون کئی دنوں دا سفر کرن تو بعد ایک دن جا کے ویکھیا ایسے دریا دے اتے ایک باغے سیبان دا باغے اے دے اتے سیب لگے نے آپ نے جڑا ہاتھ وچ سیب پکڑیا سی کاری صاحب اس سیب نو ویکھیا پھر اس بوٹے دے سیب نو ویکھیا جدوں ملا کے ویکھیا دل من گیا کہ ایسے بوٹے تو سیب لتھ کے دی گیا نال دروازہ لگا سی آپ نے دروازہ کھٹکھٹایا جدوں دروازہ کھٹکھٹایا اندروں بھی سید نکلیا نبی دا امتی میرے نبی دی آل میرے نبی دا خون جس ویلے نکلیا باہر آیا ایک بزرگ بندہ ایک نیک بندہ اپنے گھر چوں باہر آیا انج میرے ول ویکھی میں تینوں گل سمجھاواں انج نے ہاتھ بن لے ہاتھ بن کے عرض کر دے سرکار اے سیب نہر وچ رڑدا ہویا دریا وچ رڑدا ہویا آیا میں چکیا چک کے کھا لیا پھر مینوں خیال آیا میں دی قیمت نہیں چکائی سرکار میں معافی منگن آیا میں معافی منگن آیا مینوں معاف کر دیو آپ نے جدوں ایک گل سنی انج بیٹھا یار کمال ہو یار ایک سیب کھا کے معافی منگن آیا فوراں دل وچ خیال آیا اے کوئی عام بندہ نہیں آئے اے عام میں کیا سرکار انہیں